یا رب العالمین تیرے نبی دا ذکر کرنے والا وہاں گناہگارا سیاکارا اے تیرے نبی دے دیوانے پروانے مستانے کھلوتے نے ویکھی آخر ویلے قبر حشر وچ رسوا نہ ہو جائیں رسوا نہ ہو جاواں مدینے دیا لاڑیا تو لج پالے آخری ویلے آ جائی فقیر دی عزت رہ جائے لجپال پریتاں توڑ دے نہیں جدی باں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں دریاں نو خالی موڑ دے نہیں تو میرا رحیم رب ہے میرا کریم رب ہے میرا رحمت فرمان والا درگزر فرمان والا رب ہے یا اللہ رحمت فرمائی گناہگار تے یا رب العالمین اپنے محبوب دا صدقہ کرم فرما دیں یا رسول اللہ لج پالو مدینے دیا لاڑیا کریم کرم کریم رب العالمین تینو سبل گنبد دا واسطہ تینو نبی دیاں سنہری جالیاں دا واسطہ جتھے تیرا محبوب ریاض ہوندا انہاں ڈونگیاں غاراں دا واسطہ جڑے تیرے محبوب تو جانا وار دے رہے نے او دیا سونیاں یاراں دا واسطہ تینو صدیق اکبر دی صداقت دا واسطہ تینو عمر فاروق دی عظمت و شان دا واسطہ رب العالمین تینو عثمان غنی دے علم و حیا علی المرتضی دی شجاعت دا واسطہ مولا حسن دی عظمت و شان مولا حسین دی شہادت دا واسطہ جتھے لا سکینہ رہی روندی انہاں درو دیواراں دا واسطہ لا ٹیک سکینہ رہی روندی لا ٹیک سکینہ رہی روندی انہاں درو دیواراں دا واسطہ جڑیاں وسدیاں چلدیاں رہیاں تیر بلواں انہاں تیراں تلواراں دا واسطہ یا رب العالمین تینو علی اکبر دی جوانی دا واسطہ علی اکبر اصغر دی معصومیت دا واسطہ یا رب العالمین تیرے علی اصغر دے تیر نل پہلی تڑپ دا واسطہ حضرت ثانیہ زہرا زینب ثانیہ زہرا ام کلثوم دے آمد واسطہ تینو کربلا دے شہزادیاں دا واسطہ یا اللہ معاف کر دئی یا اللہ خاتمہ ایمان تے کری تینو نبی دی آل اولاد دا صاحب دا واسطہ رب العالمین بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ ساڈیاں روحانی جسمانی بیماریاں دور فرما یا رب العالمین ساڈے دلاں وچ دین مضبوط فرما نبی پاک دی سچی پکی غلامی نصیب فرما یا رب العالمین ہر مسلمان دیاں نیک دلی خواہشات پوریاں فرما جائز حاجات پوریاں فرما ہر خالی چولی پرپور فرما جے بے اولادیاں نو نیک اور سالے اولاد عطا فرما یا اللہ جو میرے عزیز
جنہ دعا واسطے آکھیا یا نہیں بھی آکھیا، جڑے عزیز قریبی نے یا دور بھی نے، جنہ کو اولاد نہیں یا اللہ انہوں نے نیک اور صالح اولاد عطا فرما۔ ہر میری بیٹی اور بہن دی جھولی نو گود نو بھر دے یا اللہ، بے اولادا نو نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ، جنہ دیاں اولاداں نے حضور دا صدقہ انہاں نو ماں والدین دا فرما بردار بنا یا رب العالمین۔ ہر مسلمان دیاں نیک تمنا جڑیاں نے پوریا فرما، سب نو روزہ رسول دی حاضری حج بیت اللہ شریف بار بار نصیب فرما یا اللہ، بے روزگاراں نو روزگار عطا فرما، حضور دا صدقہ علم نافع عطا فرما یا اللہ، کل دیاں بچیاں نو دیندار بنا یا اللہ، دین دا سچا خادم بنا یا رب العالمین۔ یا رب العالمین، میرے دوست احباب جڑے نے سب تے رحم و کرم فرما، ہر مسلمان بھائی اور بہن تے رحم و کرم فرما یا اللہ، جڑے غلام حضور دے ساتھی انتقال کر گئے نے انہاں دی بخشش فرما رب العالمین، انہاں نو جنت الفردوس وچ اعلی جگہ عطا فرما یا رب العالمین۔ جو موجود نے حضور دا عشق نصیب فرما یا رب العالمین۔ فتنیاں دا دور ہے، ہر فتنے کو سانو محفوظ فرما، سچی پکی حضور دی غلامی نصیب فرما یا رب العالمین۔ ہر بدعقیدگی تو محفوظ فرما، میرے پاکستان نو مستحکم اور مضبوط پاکستان بنا، نظام مصطفیٰ دا نفاذ فرما یا رب العالمین۔ ہر مومن جو کھڑے نے، ہر بیٹی بہنہ جو آئیاں نے، جنہاں نے رات تیرے نبی دے ذکر واسطے، تیرے ذکر واسطے گزاریے، ہر دی جھولی نو بھرپور فرما، ہر نیک خواہش قبول فرما، بارگاہ نبی دے وچ بار بار حاضری نصیب فرما یا رب العالمین۔ گناہگار ازیتے گوارا منگن دا بھی ٹنگ نہیں، تیری بارگاہ آلیے یا اللہ، ساڑیاں دعاواں نو حضور دا صدقہ قبول و منظور فرما، پریشان حال جو ہے انہاں دیاں پریشانیاں دور فرما، فصل اللہ ذی رحمت کن نظر بر حال دارم یا رسول اللہ، غریبم بے نوائم خاک سارم یا رسول اللہ، پریشانم پریشانم اگسنی یا رسول اللہ، محبت غیر سے میری چھڑا دو یا رسول اللہ، یا الہی رحم فرما دے محمد مصطفیٰ کے واسطے، سرور کونین شاہ انبیاء کے واسطے یا رب العالمین۔ حضور دے صدقے رحم و کرم فرما، مشکلیں ہو حل شاہ مشکل کشا کے واسطے، ہو بلائیں رد شہید کربلا کے واسطے یا رب العالمین۔ اپنے محبوب دا صدقہ رحم و کرم فرما اے میرے اللہ یا اللہ، اللہ اللہ میرے اللہ۔